رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله صلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا شفيع المذنبين. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الشيطان للإنسان عدو مبين. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله. اہل سنت دے رہے ہیں ہر طرف کامل پیام. اہل سنت دے رہے ہیں ہر طرف کامل پیام. اہل سنت دے رہے ہیں ہر طرف کامل پیام. دین و دنیا میں ہے کافی کملی والے کا نظام. دین و دنیا میں ہے کافی کملی والے کا نظام. دونوں عالم میں تمہیں مقصود گرے آرام ہے. دونوں عالم میں تمہیں مقصود گرے آرام ہے. اس کا دامن تھام لو جس کا محمد نام ہے. اس کا دامن تھام لو جس کا محمد نام ہے. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد حضور نبی اکرم نور مجسم
شفیع معظم رحمت دو عالم پیکر لطف و کرم بادشاہ امم نوید ابن مریم پیغمبر محترم رسول محتشم تاجدار عرب و عجم وارث لوح و قلم احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد آج ماہ سفر المظفر دا پہلا جمعۃ المبارک ہے۔ یہ مہینہ او مہینہ ہے جڑا اسلامی سال دا دوسرا مہینہ ہے اور اس ماہ مبارک نو شہر الاولیاء دے لفظاں دے نال یاد کیتا جاندا ہے، یعنی ولیاں دا مہینہ، اللہ تعالی دے مقرب اور محبوب بندیاں دا ذکر کرنے والا مہینہ۔ یہی وجہ ہے کہ اس پاک مہینے دے اندر سلطان الاولیاء حضرت داتا گنج بخش علی حجویر رحمت اللہ تعالی علیہ دی یادگار منائی جاندی ہے۔ امام ربانی حضرت سیدنا مجدد الفسانی شیخ احمد سرہندی فاروقی رحمت اللہ تعالی علیہ دی یاد منائی جاندی ہے۔ حضرت شیخ بہاؤالدین ذکریہ ملتانی رحمت اللہ تعالی علیہ دا ذکر خیر کیتا جاندا ہے اور حضرت سید پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ دا ذکر خیر کیتا جاندا ہے اور سلسلہ قادریہ دے عظیم بزرگ جلیل القدر ولی اعلی حضرت مجدد دین و ملت امام الشاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ دا پوری دنیا دے اندر مرکزی طور تے 5 سفر المظفر نو عرس منایا جاندہ ہے۔ میرا خیال ہے کہ ولیاں نے اللہ تعالی دے بندیاں نے جو منزلاں طے کر کے مقام ولایت اور مقام قطبیت، مقام ابدالیت اور مقام غوثیت اور مقام قرب خدا بندی جڑا حاصل کیتا ہے، او منزل دے کچھ پہلو بیان کیتے جان تاکہ پتہ چل جائے کہ خدا تعالی دی ذات اور خدا تعالی دے پیارے محبوب دا قرب کس طرح ممکن ہے، کس طرح حاصل کیتا جاندہ ہے۔ اونا پہلوان دے وچوں ایک پہلو یہ بھی ہے کہ اپنے نفس جو کہ انسان دا اندرونی دشمن ہے اور شیطان جو کہ انسان دا بیرونی دشمن ہے، کافران دی شکل دے اندر، ہندوؤں دی شکل دے اندر، سکھاں دی شکل وچ، یہودیاں عیسائیاں دی شکل وچ، گستاخان خدا اور گستاخان رسول اور اسلام دشمنہ دی شکل دے اندر شیطان ساڈا کھلم کھلا اور واضح طور تے اور ازل تو لے کے اب تک ساڈا دشمن ہے۔ انہاں دے شر دے کولوں بچیا جاوے۔ قرآن پاک وچ اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا
ان الشیطان للانسان عدو مبین، بے شک شیطان انسان دا چھپیا دشمن نہیں، خفیہ دشمن نہیں، شیطان انسان دا کھلم کھلا دشمن ہے۔ دشمن بھی دو قسم دے ہوندے نے نا، ایک چھپیا دشمن ہوندا ہے، ایک کھلا دشمن ہوندا ہے۔ ظاہری دشمن ہوندا ہے، ایک باطنی دشمن ہوندا ہے۔ ظاہری دشمن دے کولوں بچنا تے بالکل آسان ہے، لیکن باطنی دشمن دے کول اور خفیہ تے چھپے ہوئے دشمن دے کولوں بچنا آسان نہیں بلکہ بہت مشکل ہے۔ کئی دشمن وہ بھی ہوندے نے کہ جڑے انسان دے بغل گیر ہو کے چھری ماردے نے اور اتوں تو بڑی حمایت دا اعلان کردے نے، بڑی محبت دا اظہار کردے نے، لیکن وچوں وچوں جڑاں کٹدے ہوندے نے۔ اتوں بڑی محبت دا اظہار تے وچوں وچوں بغض تے حسد تے کینے دی انتہا کر دیندے نے۔ لیکن ظاہری دشمن دے کولوں بچنا آسان ہے، خفیہ دشمن دے کولوں بچنا بہت مشکل ہے۔ تے اللہ تعالیٰ دی ذات بابرکات نے فرمایا اپنے ظاہری دشمن دے کولوں بھی بچو تے اپنے باطنی دشمن دے کولوں بھی بچو۔ تے شیطان ساڈا کھلم کھلا دشمن ہے، یہ بڑے رنگاں وچ آوندا ہے، امیراں دی شکل وچ آوندا ہے، عورتاں دی شکل وچ آوندا ہے، مولویاں دی شکل وچ آوندا وے، بڑے بڑے حمایتیاں دی شکل وچ آوندا وے، بڑے بڑے اچھے لوکاں دی شکل وچ آوندا ہے۔ شیطان اگر نہیں آ سکدا تے صرف اور صرف شکل مصطفیٰ وچ نہیں آ سکدا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی صورت اور حضور دی شکل وچ نہیں آ سکدا، باقی شیطان بزرگ بن کے بھی آ جاندا وے، شیطان بڑے بڑے رنگ روپ اختیار کر کے آ جاندا وے۔ حضرت امام ابن حجر عسقلانی رحمت اللہ تعالی علیہ اپنی کتاب المنبہات وچ ایک روایت نقل فرماندے نے، اور حضرت امام ابن حجر عسقلانی رحمت اللہ تعالی علیہ 8ویں صدی دے بزرگ نے، 8ویں صدی دے، اے 15ویں صدی ہے لیکن آپ 8ویں صدی دے بزرگ نے۔ حضرت امام ابن حجر عسقلانی رحمت اللہ تعالی علیہ جتھے آپ نے متعدد کتاباں لکھیاں سن، اوتھے آپ نے ایک کتاب لکھی ہے جس کا نام ہے المنبہات۔ المنبہات وچ آپ فرماندے نے ایک بزرگ سن جنہ دا نام سی حضرت حاتم الاسم رحمت اللہ تعالی علیہ۔ آپ فرماندے نے کہ جس وقت صبح ہوندی سی ہر صبح سویرے دن چڑھدا سی شیطان میرے کو آ جاندا سی، کوئی رنگ اختیار کر کے، کوئی روپ اختیار کر کے، انسان بن کے یا بڑا میرا حمایتی بن کے یا بڑا میرا سجن بن کے، بڑا میرا ساتھی بن کے آ جانا سی میرے کو، تے آ کے کہندا سی اے حاتم الاسم ما تاکل، اج تسی کی کھاؤ گے، ما تلبس اج تسی کی پہنو گے، ما تسکن اج تسی کتھے رہو گے۔ مطلب ہوتا ہے کہ تسی کی کھانا پسند کرتے ہو، تسی کس طرح کا کپڑا پانا پسند کرتے ہو، تسی کتھے رہنا پسند کرتے ہو۔ یہ انسان کی ایک فطرت ہے نا، انسان کہنا میں آلہ تو آلہ کھانا کھاواں، لذیذ کھانا کھاواں، گوشت، مرغا، چرگا اور بڑے بڑے مزیدار کھانے، ماکولات بڑے مزیدار ہون، مشروبات بڑے مزیدار ہون، میں شہد پیواں گا، میں دودھ پیواں گا، میں شراب نو بھی کئی لوگ پسند کر لیندے نے۔ یعنی وہ دا مطلب یہ سی کہ ماتا کل تسی کی کھانا پسند کرتے ہو، تسی کی کھانا چاہتے ہو۔ اور دوجا انہوں نے سوال کیا ما تلبس، تسی کیڑا لباس پہنو گے، کیڑا کپڑا پسند کر دیو، کس طرح دا کپڑا پانا پسند کر دیو، کس طرح دا ڈریس پانا پسند کر دیو۔ یہ بھی اج کل ایک بڑا رواج بن گیا، میں جی پینٹ کوٹ پاواں گا جی، میں جی انگریزی لباس پاواں گا جی، میں 2 پیس پاواں گا جی،
میں فلانا ڈریس پاواں گا جی، میں بڑے قیمتی کپڑے پاواں گا جی، بڑے بڑے پسند لوگ کرتے ہیں، میں بیبیاں کو پوچھ رہا تو وہ کہندیاں نے میں لہنگا پسند کرنی ہاں جی، میں ساری پسند کرنی ہاں جی، میں فلانا قیمتی لباس، تیلے بھی ہون، موتی بھی لگے ہون، فلانی چیز بھی لگی ہوئے، کڑھائی بھی ہوئی ہوئے، یہ بھی ہویا ہوئے، وہ بھی ہویا ہوئے۔ انسان دی فطرت ہے کہ وہ آلہ تو آلہ کپڑا پسند کرتا ہوئے، مزے دے واسطے آلہ تو آلہ کھانا پسند کرتا ہوئے، اور انہیں کہا کہ ما تسکن، تسی کتھے رہنا پسند کرتے ہو؟ انسان دی فطرت ہے میں آلہ تو آلہ تھان دے رہواں، اے سی لگا ہوئے، پکھے لگے ہون، اور شیش محل ہوئے، موتی لگے ہون، تھلے قالین بچھے ہون، سون واسطے بیڈ ہوئے، بیٹھن واسطے صوفہ ہوئے، اور روشنی دے واسطے کمکمے لگے ہون، میرے دروازے دے گیٹ دے اگے چوکیدار بیٹھے ہون، پہرے دار بیٹھے ہون، گن مین بیٹھا ہوئے، گارڈ بیٹھا ہوئے، جس وقت آواں جاواں پہرے دار میرے کون ہون، یعنی رہن واسطے وہ آلہ تو آلہ محل پسند کرتا وے، کھان واسطے آلہ تو آلہ کھانے پسند کرتا وے، پہنن واسطے آلہ تو آلہ کپڑے پسند کرتا وے۔ لیکن حضرت حاتم العاصم رحمت اللہ تعالی علیہ سمجھ گئے یہ کون ہے، مینو آ کے کون پوچھتا پیا، اس واسطے اتقوا فراست المومن فإنه ينظر بنور اللہ، حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا مومن دی فراست کرو ڈرو، یہ جدوں ویکھدا وے اللہ دے نور نال ویکھدا وے، آکھو سبحان اللہ، اے اللہ تعالی دے نور نال ویندا وے، تیری نظر ایتھوں تک میری نظر ایتھوں تک، لیکن اللہ والے جدوں تھلے ویندے نے تحت سرا نظر آ جاندا وے، جدوں اتے ویندے نے تو لوہے محفوظ نظر آ جاندی ہے۔ کہن والا کہندا ہے کہ لوہے محفوظ است پیشے اولیاء، لوہے محفوظ است پیشے محفوظ ہست محفوظ از خطا، اے اللہ والیاں دی نظر دا کمال ہے، جدوں تھلے ویندے نے تے تا تو سرا نظر آ جاندا ہے، جدوں اتا ویندے نے تے عرش اولا نظر آ جاندا ہے، اے اللہ دے ولیاں دی نظر دا کمال ہے، تے پھر نبیاں دی نظر دا کی کمال ہوئے گا؟ او نبی جس نبی دے غلام، جس نبی دے فرما بردار تابع دار محب غلام مرتبہ ولایت حاصل کر کے لوہے محفوظ نو بھی ویکھ لین، اتا ویکھن تے عرش اولا نظر آ جاوے، تھلے ویکھن تے تحت و ثنا نظر آ جاوے، اس نبی دی نظر دا کی کمال ہوئے گا؟ اس نبی دی نظر دے بارے لوگ یہ عقیدہ رکھن کہ نبی نو دیوار دے پیچھے دا پتہ نہیں، غلط فہمی ہے، غلط فہمی، اپنی غلط فہمی دا ازالہ کر لینا چاہیے وے، اس عقیدہ باطلہ تو توبہ کر لینی چاہیے۔ سنو حضرت حاتم العاصم رحمت اللہ تعالی علیہ فرماؤندے نے جدوں شیطان نے میرے کو آ کے سوال کیتا ما تاکلو، تسی کیڑی چیز کھاؤ گے، ما تلبس، تسی کیڑا لباس پہنو گے، ما تسکن، تسی کتھے رہنا پسند کرو گے؟ حضرت حاتم العاصم رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے کہ پہلا سوال کی کرنا ہے پیا، وہ کہندے میرا پہلا سوال ہے ما تاکل، تسی کیڑی چیز کھاؤ گے، کیڑا کھانا کھاؤ گے؟ آپ نے فرمایا آکل الموت، میں موت دا غم کھاواں گا، بولو میں موت دا غم کھاواں گا، موت دا غم کھان تو مراد میں موت دا ذائقہ چکھاں گا۔ موت ہوے جدے بارے اللہ تعالیٰ فرماندا ہے
کل نفس ذائقۃ الموت، ہر نفس نے موت کا ذائقہ چکھنا ہے. وہی میں تے موت کا غم کھانا پسند کرنا وا، غم کھادا جاندا ہے. فلانے نے فلانے دا غم کھا لیا، فلانے نے فلانے دا غم کھا، دھی نے ماں دا، ماں نے دھی دا، بہن نے بھرا دا، بھرا نے بہن دا، بیوی نے خاوند دا، خاوند نے بیوی دا، اسی طرح پتر نے پیو دا، پیو نے پتر دا، رشتہ دار نے فلانے رشتہ دار دا غم کھا لیا، او دے اوتے پھر اے اثر پی گیا. یہ غم کھادا تے تاں ہی اثر پیا. آپ فرماندے نے کہ میں موت دا غم کھاواں گا، میں دنیا دے لذیذ تے مزیدار کھانے پسند نہیں کردا، میں کھانا پسند کرنا وا تے موت دا غم کھانا پسند کرنا وا. انہیں آخیا دوسرا سوال کیے؟ آپ نے دوسرا سوال پوچھا. انہیں آخیا میرا دوسرا سوال ہے کہ ما تلبس، تسی کیڑا لباس پہننا پسند کردے ہو؟ یہ کوئی سوٹ، یہ کوئی کیڑا سوٹ، کوئی 1000 والا، 2000 والا، چمکیلا لہنگا ساڑی، یہ فلانا سوٹ کیڑا پسند کرنا چاہنا ہے؟ جے بی بی ہوئے تے انہوں ہے سوال، جے بندہ ہوئے تے انہوں مردانہ لباس دے بارے سوال، تو کیڑا لباس پانا پسند کرنا میں؟ حضرت حاتم الاسم رحمت اللہ تعالی علیہ نے فرمایا میں دنیا دے قیمتی لباس پانا پسند نہیں کردا، میں کیڑا لباس پسند کرنا وا؟ میں البس الکفن، میں تے کفن پانا پسند کرنا وا. میں کفن پانا، بولو بولو، میں کفن. ایک کفر دے 3 کپڑے، مرد واسطے 3 کپڑے تے عورت واسطے 5 کپڑے. میں کفن پانا پسند کرنا وا جڑا سلائی بھی نہیں ہویا، نہ ریشمی بلکہ سوتری کپڑا، سفید لباس، کوئی وہ ہور رنگ نہیں، سادہ یا سفید لباس، میں وہ پانا پسند کرنا وا. پھر انہیں پوچھا کہ ماں تسکن، کتنے رہنا پسند کر دیو؟ آپ نے فرمایا اسکن القبر، میں اپنی قبر میں رہنا پسند کرنا ہوں. بولو میں اپنی قبر میں رہنا پسند کرنا وا. او قبر جتھے قیامت تک میں رہنا میں دنیا دے محل، دنیا دیاں بلڈنگاں، دنیا دیاں عمارتاں، اے سی والے کمرے، اے ٹھنڈے تے گرم تے نرم بسترے، اے جڑے شیش محل نے، انہاں وچ بندہ کنی دیر تک رہے گا؟ آخرکار اوتھے جانا میں جس قبر دے اوتے بھی مٹی، تھلے بھی مٹی، سجے بھی مٹی، کھبے بھی مٹی، اگے بھی مٹی، پیچھے بھی مٹی. اس قبر وچ میں رہنا جا کے پسند کرنا وا جتھے جا کے روشنی ہوے گی تے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے عشق دے رخ دے عشق دا داغ لگیا ہوئے گا منہ دے ہوتے تے پھر قبر روشن ہوے گی، جدے بارے اعلی حضرت امام اہل سنت امام شاہ احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ فرماندے نے کہ لد میں عشق رخ شاہ کا داغ لے کے چلے، لد میں عشق رخ شاہ کا داغ لے کے چلے، اندھیری رات سونی تھی چراغ لے کے چلے. اللہ بولو بولو یا رسول اللہ، جاری رہے گا. سنو جدو آپ فرماندے نے میں انہوں یہ سوالاں دے جواب دے دیتے، اس تو بعد شیطان میرے کو نہیں آیا. پتہ چل گیا نا کہ جواب ہی ایسے ملے نے، یہ اتنے میرا دا چل سکتا ہی نہیں. ان عبادی لیس لک علیہم سلطان، جڑے اللہ دے مقرب نے جنہ دلاں وچ اللہ دی محبت ہے اوتے شیطان دی محبت آ سکدی نہیں. اللہ والیاں دے اوتے شیطان دا دا چل سکدا، بولو دا چل سکدا نہیں. تے اس واسطے انہاں اللہ والیاں دے نقشے قدم تے چلاں گے نا تے پھر سانوں ہی کوئی خیرات جڑی ہے انہاں دی مل جاوے گی، سانوں ہی اللہ تعالیٰ دا قرب حاصل ہو جاوے گا. قبر دے بارے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماؤندے نے
من دخل القبر بلا زاد فکأنما راکب البحر بلا سفینۃ. حضرت امام ابن حجر مکی رحمۃ اللہ تعالی علیہ روایت نقل فرماندے نے کہ من دخل القبر بلا ذات، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جڑا بندہ بغیر توشا تو، بغیر قبر دے سرمایے تو، بغیر قبر دے ذخیرے تو قبر وچ چلا گیا، فکأنما راکب البحر بلا سفینۃ، او انجی سمجھو جویں بغیر کشتی تو دریا دے وچ تے سمندر دے وچ وڑ گیا، بغیر توشے تو، بغیر زادے راہ تو، بغیر قبر دے سرمایے تو، بغیر قبر دے ذخیرے تو جڑا بندہ قبر وچ چلا گیا او اینجی سمجھو جس طرح بغیر کشتی تو سمندر وچ وڑ گیا. اگوں تسی حساب لاؤ بندہ بغیر کشتی تو سمندر وچ چلا جاوے، دریا وچ وڑ جاوے تے آکھے میں کراں گا سفر، میں سمندر دی کراں گا سیر، میں سمندر دا کراں گا سفر، بحری بیڑے تو بغیر میں سفر کراں گا بحری، یعنی دریا دا سمندر دا سفر کراں گا، تے وہ سفر تے نہیں کر سکتا مگر ڈوب جاوے گا، غرق ہو جاوے گا، انہوں مچھیاں کھا لین گیاں، انہوں حشرات الارض کھا لین گے، کدی بھی پار نہیں لگ سکتا، کدی بھی کنارے نہیں لگ سکتا. سمندر دا سفر کرن واسطے انہوں کشتی دی لوڑ ہے. سمندر دا سفر کرن واسطے کدی ضرورت ہے؟ بولو، کشتی دی ضرورت ہے. کشتی تو بغیر سمندر دا سفر نہیں کیتا جا سکتا. تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سلسلہ نقشبندیاں دے سردار آپ فرماندے نے کہ جڑا بندہ بغیر سرمایے تو، بغیر نیکیاں تو، بغیر زادے راہ تو قبر وچ چلا گیا تے قبر وچ او دا حال کی ہوے گا جڑا حال بغیر کشتی تو سمندر دا سفر کرن والے مسافر دا ہوے گا، اوہی حال بغیر نیکیاں تو، بغیر زادے راہ تو، بغیر قبر دے سرمایے تو، بغیر قبر دے ذخیرے تو قبر وچ جان والے دا حال اوہی ہوے گا جڑا حال اس مسافر دا ہوے گا جڑا بغیر کشتی تو سمندر وچ وڑ گیا. ہن دیکھنا ہے وے قبر دا توشا کی ہے، قبر دا سرمایہ کی ہے، قبر دا ذخیرہ کی ہے. قبر دا ذخیرہ اٹھا کے دیکھو اللہ دا قرآن جتھے خدا تعالی نے ایمان دا تذکرہ فرمایا ہے اوتھے اللہ تعالی نے اعمال دا تذکرہ فرمایا ہے. اے کدی نہیں ہو سکتا کہ اعمال دا تذکرہ پہلے ہوے تے عقائد دا تذکرہ بعد وچ. ایمان دا تذکرہ پہلے وے، عقائد دا تذکرہ پہلے وے، اعمال دا تذکرہ بعد وچ. پہلے آنی ہے قبر، بعد وچ آنی ہے حشر. اللہ تعالیٰ نے ترتیب یہی قرآن پاک دی رکھی ہے. یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین. دوسرے مقام پہ اللہ تعالیٰ نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلۃ وجاہدوا فی سبیلہ لعلکم تفلحون. ایک مقام تے اللہ تبارک و تعالی نے فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاۃ طیبہ. اعمال دا تذکرہ بعد وچ، ایمان دا یعنی عقائد دا تذکرہ پہلے وے. تے قبر وچ کدا حساب ہونا وے، حشر وچ کدا حساب ہونا وے. قبر دے اندر حساب ہونا وے عقائد دے بارے، حشر وچ حساب ہونا وے اعمال دے بارے.
نماز دا حساب قبر وچ نہیں ہونا، نماز دا حساب حشر وچ ہونا ہے، روزے دا حساب حشر وچ ہونا ہے، حج دا حساب حشر وچ ہونا ہے، زکات دا حساب حشر وچ ہونا ہے، خیرات دا صدقات دا عبادتاں دا حساب حشر وچ ہونا ہے، نیکیاں دا حساب حشر وچ ہونا ہے۔ قبر وچ پوچھا جاوے گا من ربک ما دینک ما کنت تقول فی حق ھذا الرجل، یہ ترے سوال قبر وچ ہونے نے، چوتھا ہور کوئی ہونا ہی نہیں، چوتھا سوال کوئی ہور ہے ہی نہیں جڑا قبر وچ ہونا وے، چوتھا سوال کوئی نہیں۔ قبر وچ حساب ہونا وے، قبر وچ حساب ہونا وے اللہ دے بارے، قبر وچ حساب ہونا وے دین دے بارے، قبر وچ حساب ہونا وے رسول اللہ دے بارے۔ اے وے قبر دا سرمایہ، اے وے قبر دا ذخیرہ، اللہ دے بارے اپنے عقائد درست کر لو، نبی کریم علیہ الصلوۃ والسلام دے بارے اپنے عقائد درست کر لو، دین دے بارے اپنے عقائد درست کر لو۔ من ربوں کا، تیرا رب کیڑا وے، کیڑے بت دی پوجا کردا ہوندا ہے، لا تیرا رب نہیں، عزا تیرا رب نہیں، حبل تیرا رب نہیں، منات تیرا رب نہیں، درخت تیرے رب نہیں، حجر تیرے رب نہیں، بیر تیرا رب نہیں، برگو ثمر خشک تارے، یہ ساری چیزاں انہاں وچوں کوئی بھی تیرا رب نہیں۔ دس تیرا رب کیڑا وے، یہ کیڑے بت دی پوجا کردا ہے، کس خدا دی پوجا کردا ہے، کس معبود دی پوجا کردا ہے؟ تے پھر سوال کیتا جاوے گا ما کنت ما دینوں کا، تیرا دین کیڑا وے؟ ہندوؤں والا دین رکھدا ہے، سکھاں والا دین رکھدا ہے، یہودیاں والا دین رکھدا ہے، عیسائیاں والا دین رکھدا ہے، کناں دا دین رکھدا ہے؟ ما دینوں کا، تیرا دین کیڑا وے؟ پھر تیسرا سوال ما کنت تقول فی حق ھذا الرجل، اس واسطے اللہ تے اللہ دے رسول دے بارے اپنے عقائد درست کر لینے چاہیے نے۔ اے وے قبر دا سرمایہ تے اے وے قبر دا ذخیرہ، او عقائد نے اللہ تعالیٰ تے اللہ دے قرآن دی روشنی دے اندر، نبی کریم علیہ الصلوۃ والسلام دی فرمان دی روشنی دے اندر عقائد کیڑے نے؟ عقائد او جڑے صحابہ کرام نے رکھے سن، عقائد ابو بکر صدیق دے، عقائد حضرت فاروق اعظم دے، عقائد حضرت عثمان غنی دے، عقائد حضرت مولا علی شیر خدا دے، عقائد تابعین دے، عقائد تبع تابعین دے، عقائد امام اعظم دے، عقائد غوث اعظم دے، عقائد اللہ والیاں دے، عقائد صحابہ کرام دے، عقائد تابعین تے تبع تابعین تے بزرگان دین اور یہ کامرین دے عقائد رکھو جنہاں نے اپنے عقائد اللہ دے قرآن دے مطابق رکھے سن تے نبی دے فرمان دے مطابق رکھے سن۔ باقی جتنے بھی فرقے ہیں ماتو وہاں غضب سے بے اکبر کے مغضوب ہے، باقی جتنے بھی فرقے ہیں ماتوب ہیں غضب سے بے اکبر کے مغضوب ہیں۔ ادب کیا خضر مجھے کو دولت ملی، مذہب حق اہل سنت کی کیا بات ہے۔ جاری رہے گا زندہ زندہ۔ اے وے قبر دا فرمایا تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے ارشاد ہوتے عمل کردے ہویا سانو قبر دا سامان بنانا چاہیے وے۔ مسافر نے سفر کرنا ہوئے نا، وہ آندا یار میں ایتھے 50 روپے پا لواں، ایتھے 100 روپیہ پا لواں، ایتھے 500 روپیہ پا لواں، فلانی جیب وچ اتنے پیسے پا لواں۔ خدا نہ خاصا اگر کوئی چوری بھی کسی جیب وچ ہو گئے دوجے کام تے آ جان گے نا۔ ایک سفر دا سرمایہ، سفر دا کرایہ ہوئے تے قبر دا سفر کنا لمبا وے؟ اے 15ویں صدی ہے، نہ جانے اس تو بعد کنیاں صدیاں آنیاں نے، کنے زمانے آنے نے، کنے قرون آنے نے۔ امام مہدی نے آنا وے، عیسیٰ علیہ السلام نے آنا وے، دجال نے آنا وے، اور سورج مشرق کی بجائے مغرب بلو طلوع آنا وے، اور پھر اس طرح بڑیاں بڑیاں نشانیاں علامات صغریٰ ظاہر ہو چکی ہیں، علامات کبریٰ ظاہر ہونیاں نے، لیکن آن وچ نہ جانے کنیاں صدیاں نے، کنے زمانے نے۔ بڑا لمبا تسی قبر وچ سفر طے کرنا وے۔
تے جنہ لمبا سفر طے کرنا ہوئے نا اُنہ لمبا اُنہ زیادہ کول کرایہ ہونا چاہیے، اُنہ کول زیادہ کرایہ ہونا چاہیے تے اپنے اپنی قبر دا سفر طے کرنے واسطے اپنے اپنے عقائد دی درستگی کر لو تے حشر وچ عزت آبرو، حشر وچ عزت حاصل کرنے واسطے اپنے اعمال دی درستگی کر لو، قبر دے اندر کامیاب ہون واسطے اپنے عقائد دی پختگی کر لو، حشر دے اندر عزت حاصل کرنے واسطے اپنے اعمال دی درستگی کر لو۔ ہن سنو حضرت عمر بن خطاب دا فرمان، آکھو سبحان اللہ۔ حضرت سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے عز الدنیا بمال و عز الآخرت بصالح الاعمال۔ حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے عز الدنیا بمال و عز الآخرت بصالح الاعمال۔ آپ فرماندے نے دنیا دی عزت دنیا دے مال دے نال ہے، دنیا دی عزت دنیا دی دولت دے نال، دنیا دی عزت دنیا دے پیسے دے نال، دنیا دے خزانیاں دے نال، زمیناں دے نال، مال ڈنگراں دے نال، دنیا دی عزت دنیا دی جائیداد دے نال، دنیا دی عزت وزارتاں دے نال، دنیا دی عزت صدارتاں دے نال، دنیا دی عزت قیادتاں دے نال، دنیا دی عزت دنیا دیاں بادشاہتاں دے نال، وَعِزُّ الْآخِرَةِ بِصَالِحِ الْأَعْمَالِ۔ آپ فرماندے نے آخرت دی عزت نیک عملاں دے نال۔ ایک باری سارے مل کے آکھو سبحان اللہ۔ دنیا دی عزت دنیا دے مال دے نال، دنیا دی دولت دے نال۔ اج کسے کول پیسہ ہوے، تیلا ہوے، چار چھلو ہون، سونا ہوے، چاندی ہوے، لوگ کہندے نے فلاں صاحب سلام علیکم، چوری صاحب سلام علیکم، ٹھیکیدار صاحب سلام علیکم، فلانے صاحب سلام علیکم۔ او پویں سلام دے قابل ہی نہ ہوے، لوکی عزت لوکی دنیا دی عزت واسطے کہندے نے سلام علیکم، حالانکہ میرے تے تیرے آقا دا فرمان ہے، حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک وقت ایسا آ جاوے گا لوکی سلام لین دے قابل نہ ہون گے، لیکن انہاں دے شر کولوں بچن واسطے لوکی سلام لین گے۔ اج کل اس طرح دے کئی شریر لوگ بھی ہیں، کئی شریر لوگ جڑے کسی نو جان بوجھ کے ایویں تنگ کردے نے، ایویں اندر کراتا، مقدمہ کراتا، کیس چلاتا، فلانے نو اندر بغیر قصور تو اندر۔ لیکن حضرت حبیب کبریا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اس طرح دے لوگ بھی ہون گے جڑے اینے کو اللہ رسول دیاں نظراں چوں گھرے ہوئے ہون گے، اینے کو شریر لوگ ہون گے، وہ لوگ سلام دے قابل نہیں ہون گے، انہاں نال سلام لئی جاوے، لیکن پھر بھی لوگ انہاں دے شر کولوں بچن واسطے آکھن گے السلام علیکم۔ جے میں اے نال سلام نہ لیا، یہ کتنے میرے تو الٹی نہ پیا جاوے، میرے مطلب کوئی کاروائی نہ کر دے، میرے مطلب کوئی احتجاج نہ کر دے۔ لوکی سلام کرتے ہیں دولت دی وجہ تو، لوکی سلام کرتے ہیں پیسے دی وجہ تو، سونے دی وجہ تو، چاندی دی وجہ تو، چزراہٹ دی وجہ تو، کسی ہور دنیا دے چیز دی وجہ تو لوکی سلام کرتے ہیں۔ حضرت فاروق اعظم فرماندے نے عزت دنیا بیمار، دنیا دی عزت دنیا دے پیسے دے نال، اے دنیا دی عزت ملے پاویں نہ ملے تے کیڑی عزت حاصل کرنی ہے؟ وَعِزُّ الْآخِرَةِ بِصَالِحِ الْأَعْمَالِ۔ اوے آخرت دی دولت، آخرت دی جو عزت ہے وہ تے تلاوت قرآن دے نال جے، آخرت دی عزت نمازاں دے نال، آخرت دی عزت روزیاں دے نال، آخرت دی عزت حجاں دے نال، آخرت دی عزت زکاتاں دے نال، آخرت دی عزت خیراتاں دے نال، آخرت دی عزت عبادتاں، ریاستاں، سخاوتاں، تلاوتاں دے نال۔ جس طرح کے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا قیامت دا دن ہوے گا، قیامت دا دن ہوے گا، اللہ تعالی حافظ قرآن نو بلائے گا، اے حافظ قرآن آ میرے سامنے، مینوں میرا کلام سنا، مینوں میرا قرآن سنا، جس طرح دنیا وچ لوکاں نو قرآن سنانا ہے۔ آج دنیا میں حافظ قرآن پڑھے، پیچھے سارا محلہ ہوندا ہے، اگے نبی دا مصلا ہوندا ہے،
حافظ قرآن پاویں بچہ ہوے بالغ اتنے کھلوتا ہوندا وے منزل پڑی جاندی ہے سارا محلہ پیچھے سندا ہوندا ہے دنیا دے اندر حافظ قرآن جدو اللہ دا قرآن پڑھدا ہے لوکی سوندے نے قیامت دا دن ہوے گا اوتھے نبی بھی ہون گے ولی بھی ہون گے غوث بھی ہون گے کتب بھی ہون گے ابدال بھی ہون گے حافظ قرآن اللہ دے قرآن دی تلاوت شروع کرے گا نالے نبی سوندے ہون گے نالے ولی سوندے ہون گے نالے خدا سوندا ہوے گا کیسی عزت ہے اور بڑیاں عزتاں نے قیامت والے دن نیک عملہ دی وجہ تو قیامت والے دن اللہ تعالیٰ عزت عطا فرمائے گا ایک دا فرمان حضرت عمر بن خطاب اللہ دے بندے ہو دنیا دی عزت حاصل کر دے ہو نا دنیا دی عزت حاصل کر دیا لوکی گوارا نہیں کر دے مینوں کو گال کڈے میری ماں دی مینوں کو گال کڈے میری بہن دی مینوں کو گال کڈے میری بیٹی دی مینوں کو گال کڈے میرے خاندان دی مینوں کو گال کڈے جاوے کتھے یہ دنیا دی عزت ہے نا دنیا دی عزت واسطے مقدمے لڑ لیندے ہو دنیا دی عزت واسطے لکھاں روپیہ لا کے کیس لڑدے ہو دنیا دی عزت واسطے ایک دوجے نو قتل کر دیندے ہو اللہ دے بندے ہو قبر دی عزت کنے حاصل کرنی ہے تے حشر دی عزت کنے حاصل کرنی ہے اے دنیا دی عزت بھی حاصل کرو تے دنیا دی عزت دے نال اصل مقصد یہ وے کہ قبر دی عزت بھی حاصل کیتی جاوے تے حشر دی عزت بھی حاصل کیتی جاوے تے اوتھے اگر نبیاں ولیاں صدیقاں شہیداں دے سامنے اگر بندے دی انسلٹ ہوگی بےزتی ہوگی تے پھر کہڑے پاسے منہ لے کے جاؤ گے پھر کدھر منہ دکھاؤ گے پھر کون اوتھے عزت بناوے گا اس واسطے ہن سنو جناب عثمان غنی دا فرمان حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ فرماؤندے نے ہم الدنیا ظلمۃ فی القلب وہم الآخرۃ نور فی القلب جناب حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ فرماؤندے نے دنیا دی فکر دل دے وچ نیرا پیدا کر دیندی ہے گل دی سمجھ آئیے دنیا دی فکر ہم الدنیا ظلمۃ فی القلب دنیا دی فکر دل دے اندر نیرا پیدا کر دیندی ہے وہم الآخرۃ نور فی القلب حضرت عثمان غنی فرماندے نے دنیا دی فکر دل دے وچ نیرا پیدا کر دیندی ہے اور آخرت دی فکر دل دے وچ اللہ رسول دی محبت دا سویرا پیدا کر دیندی ہے دنیا دی فکر پئی ہوئی ہے دنیا دی فکر کنوں نہیں بڑے بڑے امیراں لوکاں نوں دنیا دی فکر ہے بڑے بڑے غریباں نوں دنیا دی فکر ہے بڑے بڑے بادشاہاں نوں دنیا دی فکر وزیراں نوں مشیراں نوں سفیراں نوں بڑے بڑے بندیاں نوں مرداں نوں عورتاں نوں دنیا دی فکر پئی ہوئی ہے لیکن آخرت دی فکر کنوں ہے آخرت دی فکر کسے کسے نوں پانی بھرن سہیلیاں تے رنگا رنگ کرے تے بھریا اس دا جانیے جس دا توڑ چڑھے دنیا دی فکر کئیاں نوں پئی ہے لیکن آخرت دی فکر کسے کسے نوں ہے نہ مال خزانے تیرے نہ حسن جوانی تیری نہ مال خزانے تیرے نہ حسن جوانی تیری جس کا مال اسے لے جانا تینوں ایویں ہرس ودیری بیگانی شیدا مان کی کرنا جڑی نہ تیری تے نہ میری آدم سب کچھ چھڈ چھڈا کے اسا جا وڑنا وچ ٹھیری دنیا دی فکر دے واسطے دن رات ایک کیتا ہویا وے صبح و شام ایک کیتی ہوئی ہے
نہ لوکی ویندے نے صبح، نہ ویندے نے شام، نہ ویندے نے دن تے نہ ویندے نے رات۔ اج کی کرنا وے، کل کی کرنا ہے، سارا دن دنیا دی فکر دے اندر، کئیاں دی ساری رات فکر دے اندر، دنیا دی فکر دے اندر، کئیاں دی ساری صبح دنیا دی فکر دے اندر، کئیاں دی ساری شام دنیا دی فکر دے اندر۔ اے دنیا کی یہ دنیا کی یہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا الدنیا جیفۃ وطالبها کلاب۔ آخو سبحان اللہ۔ حضور علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں الدنیا جیفۃ وطالبها کلاب، دنیا ایک مردار ہے، اینو چان والا کتا ہے۔ دنیا کی ہے مردار، الدنیا مزارۃ الاخرہ، دنیا ایک کھیتی ہے جدا گناہ آخرت ہے۔ تیسری حدیث پاک ہے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا الدنیا سجن المؤمن و جنت الکافر، دنیا مومن دے واسطے قید ہے، کافر دے واسطے جنت ہے۔ اے دنیا مومن دے واسطے جیل تے دنیا مومن دے واسطے قید۔ تے قیدیاں نو پوچھو قید وچ کی کردے نے، او اپنی مرضی نال کوئی کام نہیں کر سکدے، نہ اپنی مرضی نال سوندے نے، نہ اپنی مرضی نال اٹھدے نے، نہ اپنی مرضی نال کھاندے نے، نہ اپنی مرضی نال پیندے نے۔ او جو بھی کام کردے نے قیدی قید وچ رہ کے جیل دے قانوناں دے مطابق کردے نے۔ اس واسطے اے دنیا دی اذیت ہے، اے دنیا دی اذیت ہے تے دنیا دے کولو دنیا استعمال کرو مگر ضرورت دے مطابق۔ اس واسطے تے انہاں حدیثاں دا ترجمہ کردیاں ہویا حضرت سلطان باہو رحمت اللہ تعالی علیہ فرماندے نے کہ ادی لعنت دنیا تے ساری دنیا دارا تے جنہ راہے خدا چنا دیتا انہوں پین غضب دیا مارا۔ دنیا دی فکر کرو گے آخرت دی فکر نالوں زیادہ، قبر دی فکر نالوں زیادہ، حشر دی فکر نالوں زیادہ دنیا دی فکر کرو گے تے پھر کی ہوے گا؟ تواڈے دلاں وچ نیڑا پیدا ہو جاوے گا، تاریکی پیدا ہو جاوے گی، نیڑا پیدا ہو جاوے گا۔ تے جے قبر دی فکر کرو تے حشر دی فکر کرو تے آخرت دی فکر کرو تے اس وقت دل دے وچ اللہ رسول دی محبت دا سویرا پیدا ہو جاوے گا۔ تے کدا دل چاہنا ہے میں اپنے دل نو اپنے دل وچ نیرا پیدا کراں؟ ہر بندے دا دل کردا ہے میرے دل وچ نور پیدا ہوئے، میرا دل روشن، جس طرح اپنا گھر روشن کیتا ہی ٹیوباں لا کے بلب لا کے کمکمے لا کے لائٹاں کر کے چراغاں کر کے اپنے مکان نو روشن کیتا ہی تے اپنا مکان روشن کردیا یہ بھی سبق سے کہ میں اپنی قبر بھی روشن کرنی ہے تے اپنا دل بھی روشن کرنا ہے۔ قبر کیویں روشن ہوے گی؟ جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے مسجد نبی دے اندر چراغ روشن کیتا، جناب حبیب کبریا علیہ السلام تشریف لے آئے، فرمایا میری مسجد نو کنے روشن کیتا ہے؟ جناب فاروق اعظم کھڑے ہوئے عرض کیتی یا رسول اللہ میں مسجد نبی دے اندر چراغ جلایا وے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ہاتھ اٹھے، عرض کیتی یا پروردگار عالم جس طرح حضرت عمر فاروق نے میری مسجد نو روشن کیتا وے اسی طرح دی قبر نو روشن فرما دے۔ اپنی قبر بھی روشن کرو تے اپنا دل بھی روشن کرو۔ اپنے دل دے اندر محبت خدا ہوئے، دل دے وچ عشق مصطفیٰ ہوئے، دل دے اندر احترام صحابہ ہوئے، دل دے اندر عقیدت اولیاء ہوئے، دل دے اندر عقیدت شہداء ہوئے، نبیاں دی محبت دل دے اندر، ولیاں دی محبت دل دے اندر، صحابہ دی محبت دل دے اندر، تابعین دی محبت دل دے اندر، اہل بیت پاک دی محبت دل وچ ہوئے، اللہ تعالیٰ دے پیاریاں دی محبت دل وچ ہوئے، دل روشن ہو جاوے گا۔ آخر دے سنو حضرت مولا علی دا فرمان،
ابو بکر صدیق دا فرمان تسی سنیا ہے، عمر فاروق دا ارشاد تسی سنیا ہے، عثمان غنی دا ارشاد تسی سنیا ہے، اے قبر و حشر دے فکر دے بارے، نفس جہاد بن نفس دے بارے ولیاں نے جڑیاں منزلاں طے کیتیاں سن نا، انہاں منزلاں دے کچھ پہلو میں بیان کر رہا ہاں۔ انہاں پہلوؤں دے وچ ایک پہلو ہور سنو، او فرماندے نے حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے کن عند اللہ خیر الناس، کن عند اللہ خیر الناس، اور اللہ دیاں نظراں وچ بہتر انسان بن جا، اللہ دیاں نظراں وچ اپنے آپ کو بہتر انسان بنا، انساناں وچوں تو بہتر انسان ہوے، ایسا انسان بن جا کہ جنوں خدا پسند کردا ہے۔ کن عند اللہ خیر الناس، اللہ دیاں نظراں دے اندر اپنے آپ کو بہترین انسان بنا لے۔ وَكُنْ عند النفس شر الناس، تے اپنیاں نظراں وچ اپنے آپ کو حقیر انسان بنا لے، اللہ دیاں نظراں وچ اپنے آپ کو بہترین انسان بنا، تے اپنے وہم و گمان دے وچ، اپنے تصور و تخیل دے اندر، اپنے خیالاں دے وچ تے اپنیاں نظراں دے وچ اپنے آپ کو حقیر انسان بنا۔ اے نہ خیال کر کہ دوجے بڑے کم ترین نے تے میں بڑا بہترین ہاں، اے نہیں، جنہیں اپنے آپ کو عزت بخشی انہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دین نو ذلیل کیتا، تے جنہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دین نو عزت بخشی، جنہیں اپنے آپ کو حقیر سمجھیا، اپنے آپ کو ذلیل سمجھیا، اپنے آپ کو کم تار تے نکما سمجھیا، سمجھو انہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دین نو عزت بخشی ہے۔ تے اپنے اتے اپنے آپ کو کسے دے ترجیح نہیں دینی چاہیے، بلکہ کسے نو اپنے اتے ترجیح دینی چاہیے۔ میں چنگا نہیں، میرے نال دوجے چنگے نے، لیکن بد عقیدہ نو اپنے تے ترجیح نہیں دینی۔ بد عقیدہ ہی ہوندے نے، بد عمل ہوے نا، بے عمل ہوے، انہوں اپنے آپ تے ترجیح دے لو، لیکن بد عقیدہ نو اپنے تے ترجیح نہیں دینی۔ بد عقیدہ او بد عقیدہ وچ جنوں نہ اللہ پسند کردا نہ اللہ دا رسول پسند کردا، نہ اللہ والے پسند کردے نے۔ اس واسطے اپنے آپ کو حقیر سمجھنا، اینو کی کہندے نے؟ اینو کہندے نے موت قبل ان تموت، مرن تو پہلا مر جا، یعنی اپنے آپ کو کچھ بھی نہ سمجھ، کچھ بھی۔ بزرگ تے اتھوں تک ارشاد فرماندے نے قیامت والے دن میں تے کتیاں نالوں بھی حقیر ہاں، کتیاں نالوں بھی میں حقیر ہاں۔ وجہ اے وے قیامت والے دن میرا حساب ہونا وے، لیکن کتے دا حساب نہیں ہونا، تے جدا حساب قیامت والے دن نہیں ہونا وہ میرے نال بہتر ہی ہویا نا۔ اس واسطے نماز بھی پڑھو، فخر نہ کرو، روزہ بھی رکھو، فخر نہ کرو، زکات دو، فخر نہ کرو، کوئی بھی نیک عمل کرو، حقوق اللہ پورے کرو، حقوق العباد پورے کرو، اپنے آپ سے فخر نہ کرو۔ جن نے فخر کیتا وہ شیطان منگر ڈوبا بن جائے گا، ہلاک ہو جائے گا، تباہ و برباد ہو جائے گا، قیامت تک ملعون بن جائے گا، مقہور بن جائے گا، مغضوب بن جائے گا۔ تے اللہ تعالیٰ دی بندگی کرو، تے این جی سمجھو کہ جس طرح حضرت غوث پاک رحمت اللہ تعالی ساری رات بندگی کرتے سن، ساری رات بندگی کرتے سن، لیکن حضرت شیخ سعدی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے ادھی رات دا ویلا سی، ادھی رات اگے سی تے ادھی رات پیچھے سی، میں ویکھیا لوکی طواف کعبہ پہ کردے نے، میں ویکھیا لوکی طواف کعبہ کردے نے پے، اتوں اللہ تعالیٰ دی رحمتاں چھما چھم نازل ہوندیاں نے پیاں۔ ایک خدا دا بندہ خانے کعبے دا غلاف پڑھ کے زاروں قطار روندا پیا تے نال کہندا ہوئے پیا، یا اللہ اگر تو مینوں بخشے گا نہیں قیامت والے دن مینوں انیا کر کے اٹھائیں۔ تو جناب شیخ سعدی رحمت اللہ علیہ فرماندے نے اللہ تعالیٰ دے بندے تو کون ہے؟ آپ نے فرمایا انا شیخ عبد القادر جیلانی، مینوں عبد القادر جیلانی کہندے نے، حالانکہ ولیاں دے ولی نے، غوثاں دے غوث نے، کتباں دے کتب نے، ابدالاں دے ابدال نے، جنی دیر تک اللہ دے پیارے غوث پاک رحمت اللہ علیہ دے قدم دی مور نہیں لگدی ولی ولی نہیں بنتا۔ تے عاجزی انکساری کی نہیں ہے، یا اللہ جنی، یا اللہ اگر تو مینوں بخشے گا نہیں قیامت والے دن مینوں انیا بنا کے اٹھائیں۔
تے جناب غوث سے حضرت امام اعظم رحمۃ اللہ تعالی علیہ ساری رات بندگی کرتے ہیں، لیکن صبح اٹھ کے فرماندے نے قیامت والے دن اگر ابو حنیفہ امام اعظم نو رہا کر دیتا گیا، یہ بڑی حیرانگی والی گل بات ہوگی، بڑی حیرانگی ہوے گی۔ تے انہاں لوکاں نے ساری رات اللہ تعالی دی بندگی کیتی، لیکن صبح اٹھے تے پھر انی عاجزی انی انکساری، اپنے آپ نو کچھ بھی نہیں سمجھتے، مخلوق نو اپنے اوتے ترجیح دیندے نے، حتیٰ کہ کم تر مخلوق کتے نو اپنے اوتے ترجیح دیندے نے۔ تے سانو بھی اس طرح دے سبق حاصل کرنے چاہیے نے، اس طرح دے سبق حاصل کران گے اللہ دا قرب مل جاوے گا، اللہ تعالیٰ دے رسول دا قرب مل جاوے گا، جہاد بے نفس ہو جاوے گا۔ جہاد بالکفار چھوٹا جہاد ہے، جہاد بے نفس وڈا جہاد ہے۔ تے جہاد بالکفار جڑا وے اگر او لڑدا لڑدا مر جائے تے او شہید ہے، اس طرح جہاد بے نفس کردا کردا مر جائے، عشق الہی دی تلوار دے نال مر جائے تے او بھی شہید ہے۔ جہاد بالکفار کرنے والے دے بارے خدا نے فرمایا ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات، وہ قیامت تک زندہ وے۔ تے جہاد بے نفس کرنے والے دے بارے خدا نے فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبہ، وہ بھی اپنی قبر وچ زندہ وے۔ جنہ عشق نمازاں پڑھیاں او کدی نہیں مردے، ویکھ لے کاملا دے در اوتے اج وی دیوے بلدے، ولی اللہ دے مردے نہیں تے کردے پردہ پوشی، کی ہویا جے دنیا ہو تو جاندے نال خاموشی۔ واخر دعوانا الحمدللہ۔